حضرات زواکار جدو عورتاں دی واری آئی اللہ نے ساری صحابیات دا ذکر فرمایا اللہ نے نبی دیاں بیویاں دا ذکر فرمایا اللہ نے نبی دیاں بیٹیاں دا ذکر فرمایا لیکن پورے قرآن میں تو کسی عورت دا نام نہیں آیا صرف کوئی عورت ہے جدا نام مریم بنت عمران ہے جیڑی حضرت عیسیٰ علیہ السلام دی ماں اے مریم حضرت عیسیٰ علیہ السلام دی ماں حضرات زواکار جدو مہینے دیواری آئی رب کائنات نے 10ویں سپارے دے اندر 12 اسلامی مہینے دا بھی ذکر فرمایا ہے لیکن جدو نالین دیواری آئی اللہ نے فرمایا شہر شہر رمضان اللہ نے 12 مہینے وچوں رمضان دا نام لے آئے حضرات زواکار ایک مہینے دا ذکر آیا ہے ایک عورت دا نام آیا ہے ایک صحابی دا نام آیا ہے رب کائنات نے رمضان دا ذکر فرما کے رمضان دی فضیلت مقام نو بیان کیتا حضرات زواکار قرآن پڑھ کے پتہ لگ جائے اے رمضان او مہینہ ہے جدے وچ قرآن آیا ہے رمضان وچ قرآن آیا ہے قرآن وچ رمضان آیا ہے حضرات زواکار سے واسطے عارف بلا لوگ کہندے نے اے رمضان بزرگ مہینہ رب سچے فرمایا اے رمضان بزرگ مہینہ رب سچے فرمایا باقی سب مہینے وچوں اس اعلیٰ رتبہ پایا باقی سب مہینے وچوں اس اعلیٰ رتبہ پایا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون آمنت بالله صدق الله العظيم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بآواز بلند پڑھیے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ
وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله. مرحبا صد مرحبا پھر آمد رمضان ہے. مرحبا صد مرحبا پھر آ گیا رمضان ہے. کھل اٹھے مرجھائے دل تازہ ہوا ایمان ہے. کھل اٹھے مرجھائے دل تازہ ہوا ایمان ہے. یا خدا ہم عاصیوں پر یہ تیرا احسان ہے. یا خدا ہم عاصیوں پر یہ تیرا احسان ہے کہ زندگی میں پھر عطا ہم کو کیا رمضان ہے. زندگی میں پھر عطا ہم کو کیا رمضان ہے. تجھ پہ صدقے جاؤ رمضان کہ تو عظیم شان ہے. تجھ پہ صدقے جاؤ رمضان کہ تو عظیم شان ہے. تجھے میں نازل حق تعالی نے کیا قرآن ہے. تجھے میں نازل حق تعالی نے کیا قرآن ہے. مرحبا صد مرحبا پھر آمد رمضان ہے. بھائیوں کر لو گناہوں سے سب توبہ کہ اب بھائیوں کر لو گناہوں سے سب توبہ
کہ اب پڑ گئے دوزخ پہ تالے، قید میں شیطان ہے، پڑ گئے دوزخ پہ تالے، قید میں شیطان ہے، مرحبا صد مرحبا پھر آ گیا رمضان ہے، روزہ دارو جھوم جاؤ، کیونکہ دیدار خدا، روزہ دارو جھوم جاؤ، کیونکہ دیدار خدا خود میں ہوگا تمہیں، یہ وعدہ رحمان ہے، خلد میں ہوگا تمہیں، یہ وعدہ رحمان ہے، مرحبا صد مرحبا پھر آمد رمضان ہے۔ اور جنہ نے ایک کلام لکھا ہے اس دور دے ولی کامل بانی دعوت اسلامی حضرت علامہ مولانا امیر اہل سنت محمد الیاس عطار قادری رضوی زیائی دامت برکاتہم العالیہ، آپ نے جدو مقطع لکھیا تو او دے وچ ایک تمنا اپنے بیان کی تھی، اور یہ ساڑھے سارے دی تمنا ہے، یا الہی تو مدینے کبھی رمضان دکھا، یا الہی تو مدینے میں کبھی رمضان دکھا، مدتوں سے دل میں یہ عطار کے ارمان ہے، مدتوں سے دل میں یہ عطار کے ارمان ہے، مرحبا صد مرحبا پھر آمد رمضان ہے، کھل اٹھے مرجھائے دل، تازہ ہوا ایمان ہے۔ اللہ رب العزت دی حمد و ثنا اور اس نے پیارے حبیب حبیب کبریا شب اسرا دلہا باعث ارض و سما، والی عرب و عجم، والی مدینہ، شہنشاہ مدینہ، امام الانبیاء، تاجدار انبیاء، حبیب خدا، کونین دے بادشاہ، جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالی شان دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب القدر واجب الاحترام پیارے بزرگوں، نوجوان دوستو، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ حضرات زوکار الحمدللہ ماہ رمضان المبارک دی آمد چند روز تو بعد انشاءاللہ ماہ رمضان المبارک شروع ہو جائے گا 1447 سنہ ہجری دا، اور
اگلا جمعۃ المبارک انشاءاللہ ماہ رمضان المبارک دے اندر اسی ادا کرنا ہے. اچھا بولو سارے سبحان اللہ. تو انشاءاللہ استقبال رمضان المبارک دے حوالے دے نال اج اسی گفتگو کرانگے قرآن و سنت دی روشنی دے اندر. یہ ماہ مبارک دی اہمیت کی ہے. رمضان المبارک دا مہینہ کتنا عظیم مہینہ ہے. اس مہینے نو اساں کنج گزارنا ہے, اس مہینے دی اساں تیاری کنج کرنی ہے. چونکہ اسی اس واسطے رمضان دی تیاری آج شروع کرانگے. ساڑھے پیارے آقا علیہ السلام بھی رمضان آن تو پہلے خود بھی تیاری فرماندے سن, اپنے اصحاب نو بھی کرواندے سن. حضرات زوکار قرآن مجید فرقان حمید دی آیہ مبارکہ میں اس حوالے دنال سورہ بقرہ پارہ نمبر 2 دی آیہ مبارکہ اپنے سامنے تلاوت کی تھی. یاد رکھیے گا جدو گرمی بہت زیادہ ہوئے تو پھر امید ہوندی ہے کہ ہون بارش ہونی ہے. جدو بدل آ جاندے نے, اندھیری ہوندی ہے, کالے بدل ہوندے نے, تو بزرگ کہندے نے کہ ہون بدل چھاگے نے کالے, اندھیری آ گئی ہے تے بارش پہ جانی, ہون بارش نازل ہوئے گی. اسی طرح شعبان المعظم دا جدو مہینہ ہوندہ ہے تو رحمت دے بدل چھاندے نے, اور جس وقت رمضان شریف کا چاند چڑھ جاندہ ہے تے رحمت دی چھما چھما بارش شروع ہو جاندی ہے. گناہگاراں دے ہوتے اللہ دی رحمت دی بارش برسنا شروع ہو جاندی ہے. حضرات زوکار میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں, رب کائنات نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا, یا ایوہ الذین آمنو, اللہ نے ارشاد فرمایا اے ایمان والو, کتب علیکم الصیام, اللہ نے تواڈے اتے روزے فرض فرمائے نے, تواڈے اتے روزے فرض کر دیتے گئے. کما کتب علی الذین من قبلکم, جس طرح تواڈے تو پہلے لوکاں اتے فرض کیتے گئے. لعلکم تتقون, تاکہ تسی متقی بن جاؤ. ایک قرآن مجید دی آیت اور قرآن مجید دی آیت دا ترجمہ میں آپ دے سامنے بیان کیا. حضرات زوکار رب کائنات نے قرآن مجید دے وچ 80 تو زیادہ آیتاں نے جنہ وچ اللہ نے فرمایا یا ایھا الذین آمنو, اے ایمان والو. اللہ نے میرے تے تواڈے نال ڈائریکٹ گل کیتی. علماء فرماندے نے جتھے بھی اللہ نے یا ایھا الذین آمنو اے ذکر کیتا ہے, اوتھے رب کائنات یا کسی چیز دا مومناں نو حکم دے رہا ہے یا کسی چیز تو منع فرما رہے ہیں. تو سانو چاہیے جتھے اسی پڑھیے یا ایھا الذین آمنو, کم از کم اے والیاں آیتاں ترجمے دے نال تے تفسیر دے نال سانو پڑھنیاں چاہیدیاں نے کہ انہاں آیتاں وچ میرے رب نے میرے نال گل کیتی ہے, میرا رب مینوں کی فرما رہا ہے. اللہ کسی چیز دا حکم دے رہا ہے یا اللہ کسی چیز تو منع فرما رہا ہے. تھوڑی جی آواز. حضرات زوکار پچھلیاں جڑیاں قوماں گزریاں نے, محدثین فرماندے نے انہاں نبیاں نو جدوں اللہ نے پکارنا ہوندا سی تو اللہ فرماندا سی یا ایھا الذین آمنو. پچھلیاں امتاں دے نبیاں نو اللہ جدوں پکاردا سی یا ایھا الذین آمنو کہہ کے, تے امتاں نو پر فرمایا جاندا سی یا ایھا المساکین. لیکن جدو امت محمدیہ دی واری آئی او لقب جدے نال اللہ نبیاں نو پکاردا سی, اس لقب دے نال اللہ نے محبوب دی امت نو پکاریا. بولتے چھڈو, اجے تسی کھا پی کے آئے ہو, اگلے جمعے تسی روزہ رکھ کے ہونا, ادوں کی بنے گا؟ اچھا بولو اللہ اکبر. یا علی زندہ باد. حضرات زوکار رب کائنات نے فرمایا اے ایمان والو, جی اللہ آگے کی حکم فرمایا کتب علیکم الصیام, فرمایا تواڈے تے اللہ نے روزے فرض فرما دیتے.
رمضان المبارک دے روزے جدو نبی پاک علیہ السلام مکہ تو ہجرت فرما کے مدینے وچ آئے تو دوسرا سال سی ہجرت دا دوسرے سال ہجرت دے اللہ نے مسلمانہ تے رمضان دے روزے فرض فرمائے زندگی دے اندر نبی پاک علیہ السلام دی جڑی ظاہری زندگی مبارکہ سی 9 مرتبہ رمضان المبارک دا مہینہ آیا ہے تو حضرات زوکار میرے آقا علیہ السلام پورے ماہ رمضان دے روزے بھی رکھ دے سن اعتکاف بھی فرما دے سن میرے آقا علیہ السلام دے غلاموں رب کائنات نے فرمایا اے ایمان والیو اے نہ سمجھیا جے کہ اللہ صرف سانو بھوکا رکھدا پیا ہے کہ ایک مہینے واسطے نہ پورا دن کچھ کھانا ہے نہ پینا ہے نہ اپنی بیوی دے قریب جمع واسطے جانا ہے نہ اسا کوئی حرام کام ویکھنا ہے نہ کرنا ہے نہ سننا ہے یہ صرف تواڈے واسطے نہیں اے نہ سمجھو اللہ نے ساڈے اوتے یہ پابندی فرمائی ہے فرمایا نہیں کما کتب علی الذین من قبلکم اللہ قرآن وچ فرمایا تواڈے تو پہلے لوکاں تے بھی اللہ نے فرض فرمائے تاکہ انہاں نوں تسلی ہو جائے کہ صرف امت محمدیہ اوتے روزے فرض نہیں ہوئے انہاں تو پہلے بھی ہوئے نے اے وکھری گل ہے اس شریعت وچ روزے دا فرض کرن دا انداز ہو رہے اونا وچ ہور سے تو شریعت وچ اختلاف ہو سکتا ہے کہ او کس طریقے نہ رکھ دے سن ساڈے واسطے کی حکم ہے لیکن روزے اونا تے بھی فرض تے اگے اللہ نے فرمایا روزے فرض کیوں کیتے نے لعلکم تتقون تاکہ تسی متقی بن جاؤ توجہ ہے وے تاکہ تسی پرہیزگار بن جاؤ ہن ایک سوال ہے اللہ دی بارگاہ عرض کریے کہ یا اللہ پورے مہینے دے 30 دنوں دے روزے رکھنے کیوں نے کہ اسی متقی بنیے تو چاہنا ہے کہ اسی پرہیزگار بن جائیے متقی بن جائیے متقی کس بندے نو کہندے نے علماء فرماندے نے متقی وہ بندہ ہے جس کام دا اللہ نے حکم دیتا ہے او کرے جس کام تو اللہ منع کیتا ہے رک جائے پرہیزگار انسان متقی ہن سوال کریے رب کائنات دی بارگاہ وچ کہ یا اللہ اگر اسی متقی بن جائیے تے متقیاں نو تو شان کی عطا فرمانا جیڑا بندہ متقی بن جائے انہوں انعام کی ملدا ہے اس انعام دا ذکر بھی اللہ قرآن وچ بیان فرمایا ہے جے تسی مل کے سبحان اللہ بولو میں قرآن پڑھ کے سناواں یا اللہ جیڑا اچھا بولے اسے رمضان وچ انہوں مدینے دی حاضری عطا فرما جیڑا ہور اچھا بولے ماں باپ دے نال مدینے دی حاضری عطا فرما حضرات زوکار رب کائنات نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون حضرات زوکار رب کائنات نے ارشاد فرمایا ایمان والے تواڈے تے اللہ نے روزے فرض فرمائے نے حضرات زوکار جویں تو تواڈے تو پہلے تے لوگاں تے فرض فرمائے نے تاکہ تسی متقی بن جاؤ تاکہ تسی متقی بن جاؤ اللہ دی بارگاہ وچ عرض کریے مولا اگر متقی بن جائیے انعام کی عطا کرنا ہے رب کائنات نے ارشاد فرمایا ان اولیاءہ الا المتقون الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون رب کائنات نے فرمایا ان اولیاؤہ الا المتقون فرمایا جدو متقی بن جاؤ گے تو میں قرآن اعلان کرنا پیا جیڑا متقی بن جاندا ہے اللہ انہوں اپنا ولی بنا لیندا فرمایا جڑے اللہ دے اولیاء نے صرف متقین ان اولیاءہ الا المتقون اللہ دا ولی متقی ہوندا ہے
اور رب کائنات نے فرمایا اللہ دے ولیاں نو نہ کوئی خوف ہے نہ غم، فرمایا اے او لوگ نے جڑے ایمان والے نے اور اے او لوگ نے کہ جڑے متقی نے۔ اللہ دے ولی متقی ہوندے نے۔ حضرات ذوالفقار رب کائنات نے قرآن مجید فرقان حمید دے اندر روزیاں دی فرضیت دا ذکر کیتا تے جس مہینے وچ اللہ نے روزے فرض کیتے نے اس مہینے دا بھی اللہ نے ذکر فرمایا۔ توجہ ہے تے پڑھا قرآن میں اے رمضان دا مہینہ کیڑا مہینہ ہے؟ یہ کوئی عام مہینہ نہیں۔ حضرات ذوالفقار رب کائنات دا قرآن فرماندا ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان۔ حضرات ذوالفقار اللہ نے فرمایا رمضان دا مہینہ ہے شہر رمضان الذی، فرمایا رمضان دا مہینہ ہے جس مہینے میں اللہ نے قرآن نازل فرمایا ہے۔ حضرات ذوالفقار اللہ نے ارشاد فرمایا قرآن نو رب کائنات نے رمضان وچ نازل کیتا ہے۔ اوے مسلمانوں اے قرآن اللہ دا کلام ہے جدے وچ رب کائنات نے پوری کائنات دا ذکر فرمایا ہے۔ اللہ دا قرآن فرماندا ہے ولا رطب ولا یابس الا فی کتاب مبین ولا اصغر من ذلك ولا اکبر الا فی کتاب مبین کل فی کتاب مبین۔ رب کائنات نے فرمایا قرآن وچ اللہ نے ہر خشکی دا تے تری دا ذکر فرمایا ہے۔ حضرات ذوالفقار قرآن مجید وچ اللہ نے کچھ شخصیات دا نام لے کے ذکر کیتا ہے۔ سارے صحابہ دا ذکر قرآن ہے، اللہ فرماندا ہے سارے جنتی، لیکن ہر صحابی دا نام قرآن وچ نہیں آیا۔ ایک صحابی دا نام قرآن وچ آیا۔ بڑیاں عورتاں دی شان بیان کیتی گئی، نبی پاک دیاں ازواج دی بھی شان بیان ہوئی، صحابیات دی بھی بیان ہوئی، بیٹیاں دی بھی شان بیان ہوئی، لیکن قرآن مجید وچ جدوں اللہ نے نام لیا تے صرف ایک عورت دا نام آیا، ایک صحابی دا نام پورے قرآن وچ، ایک عورت دا نام تے ایک ہی مہینے دا نام۔ میں ہن تناں دا ذکر کیویں نام لے کے آیا ہن قرآن سناواں دے اوتے۔ حضرات ذوالفقار رب کائنات نے ارشاد فرمایا فلما قضا زید نبی پاک دے صحابی دا نام ہے۔ فلما قضا زید منها وطرا، حضرات ذوالفقار رب کائنات نے ارشاد فرمایا او زید صحابی رسول دا نام اللہ نے قرآن تے ذکر کیتا ہے۔ جدو عورت دی واری آئی مریم ابنت عمران التی احسنت فرجها، حضرات ذوالفقار جدو عورتاں دی واری آئی اللہ نے ساری صحابیات دا ذکر فرمایا، اللہ نے نبی دیاں بیویاں دا ذکر فرمایا، اللہ نے نبی دیاں بیٹیاں دا ذکر فرمایا، لیکن پورے قرآن میں تو کسی عورت کا نام نہیں آیا، صرف کوئی عورت ہے جدا نام مریم بنت عمران ہے جیڑی حضرت عیسیٰ علیہ السلام دی ماں
اے مریم حضرت عیسیٰ علیہ السلام دی ماں حضرت زواکار جدو مہینیاں دی واری آئی رب کائنات نے 10ویں سپارے دے اندر 12 اسلامی مہینیاں دا بھی ذکر فرمایا ہے لیکن جدو نالین دی واری آئی اللہ نے فرمایا شہر رمضان شہر رمضان اللہ نے 12 مہینیاں وچ رمضان دا نام لے آئے حضرات زواکار ایک مہینے دا ذکر آیا ہے ایک عورت دا نام آیا ہے ایک صحابی دا نام آیا ہے رب کائنات نے رمضان دا ذکر فرما کے رمضان دی فضیلت مقام نے بیان کیتا حضرات زواکار قرآن پڑھ کے پتہ لگدا ہے اے رمضان او مہینہ ہے جدے وچ قرآن آیا ہے رمضان وچ قرآن آیا ہے قرآن وچ رمضان آیا ہے رمضان وچ قرآن تے قرآن وچ رمضان رمضان دا نا قرآن تے رمضان دے وچ اللہ نے قرآن نو مکمل کیتا میرے آقا علیہ السلام دے غلاموں آؤ میں تو انہوں حدیث مبارکہ سناؤں توجہ آوے تے بولو ہے ایک بار سبحان اللہ ایک دن نبی کریم علیہ السلام نے اپنے صحابی حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ نے ارشاد فرمایا صحابہ دا مجمع لگیا جھرمٹ صحابہ دا شعاب الایمان دے اندر یہ حدیث پاک موجود ہے اسی طرح صحیح ابن خزیمہ دے اندر تیسری جلد دے اندر یہ حدیث پاک منقول ہے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دے صحابی بھی نے غلام بھی نے آپ روایت کر دینے نبی کریم علیہ السلام نے ایک دن ارشاد فرمایا کہ دن کیڑا سی 29 شعبان دا شعبان دے مہینے دی 29 تاریخ حضرت سلمان فارسی فرماندے نے نبی پاک علیہ السلام منبر تے جلوہ فرما ہوئے صحابہ کرام دا جرمٹ ہے آقا نے فرمایا غلاموں تو انہوں پتہ کیڑا مہینہ ہونا لے ہن نبی پاک نے رمضان دی تیاری کروائی تو انہوں پتہ کیڑا مہینہ ہونا لے یا رسول اللہ کیڑا مہینہ ہونا لے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا او مہینہ آن والا ہے جس دی پہلی رات اللہ اپنے بندیاں دے ہوتے نظر کرم فرماندہ ہے اے فرمان مصطفیٰ میں سنا رہے ہیں آقا فرماندے نے اللہ اپنے بندیاں دے ہوتے پوری کائنات دے اندر نظر رحمت تے نظر کرم فرماندہ ہے نبی کریم علیہ السلام نے فرمایا جس بندے دے ہوتے اللہ دی نظر کرم پہ جائے نظر رحمت پہ جائے اللہ تعالیٰ انہوں جہنم وچ نہیں جان دے گا دعا کرو اس رات جڑی رمضان دی پہلی رات ہے جنہ بندیاں تے اللہ دی نظر رحمت پہنی ہے اونا وچ میں تے تسی بھی شامل ہوئی ساڑھے تے بھی اللہ دی نظر رحمت پہ جائے نبی پاک علیہ السلام نے فضیلت بیان فرمائی فرمایا صحابہ او مہینہ آن والا ہے جس مہینے وچ ایک رات ایسی کنیا ایک رات ایسی آقا فرمایا جڑی 1000 مہینیاں تو افضل ہے 1000 مہینہ ایک بندہ عبادت کرے 80 سال تو زیادہ سال بندے نے یہ مہینے نو اگر تس تقسیم کرو سالاں دے ہوتے 12 تو تقسیم کرو تے 80 سال تو زیادہ 1000 مہینہ بندہ ہے اگر کوئی بندہ 80 سال تک دن رات عبادت کردا رہے تے ایک بندہ رمضان دی اس ایک رات وچ عبادت کرے فرمایا اس ایک رات دی عبادت دا ثواب اللہ 80 سالہ نالو زیادہ عطا فرمائے گا اللہ اکبر
یہ میرے تے تواڈے واسطے کتنی رحمت ہے اللہ. اور اللہ نے قرآن وچ بھی ذکر فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر, بے شک ہم نے اس قرآن کو قدر کی رات نازل فرمایا. وما ادراک ما لیلۃ القدر, تمہیں کیا پتا قدر کی رات کیا ہے؟ فرمایا لیلۃ القدر خیر من الف شہر. قرآن ہے اللہ فرماندا ہے شب قدر جڑی قدر دی رات ہے لیلۃ القدر 1000 مہینیاں تو افضل ہے. 1000 مہینیاں تو یہ تے قرآن گواہ ہے. فرمایا اے برکت والا مہینہ جدے وچ اللہ تانوں یہ رات بھی عطا فرمائے گا. اس رات نو جاگ کے عبادت کریا جی. میرے آقا دے غلاموں, میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا اے میرے صحابہ او برکت والا رمضان دا مہینہ ہونے والا ہے جدے وچ بندہ ایک فرض پڑھے, ایک فرض اللہ 70 فرضاں دا ثواب عطا فرمائے. ایک فرض پڑھنا ہے تو 70 فرضاں دا ثواب. اور فرمایا اس مہینے وچ جڑا ایک نیکی کرے اللہ 70 نیکیاں دا ثواب عطا کرتا ہے. میرے آقا علیہ السلام نے فرمایا صحابہ او برکت والا مہینہ تو آقا وچ تشریف لے کے آ رہا ہے. فرمایا جس نے وچ اگر تسی نفل پڑھو گے تے نفل پڑھن دی برکت نہ اللہ فرضاں دا ثواب عطا فرمائے گا. نفل پڑھن والے نو فرضاں دا ثواب عطا کیتا جائے گا. میرے آقا علیہ السلام دے غلاموں, آقا علیہ السلام نے ارشاد فرمایا اے میرے صحابہ یہ برکت والا مہینہ ہونے والا ہے جس مہینے وچ اللہ مومن دا رزق بڑھا دیندا ہے. جڑا جڑا چاہندا ہے نا میرے رزق وچ برکت ہوے, اللہ تعالیٰ میرا رزق وسیع کرے, میرے قرضے اتر جان. فرمایا رمضان وچ رب کولو منگیا جے, سجدے وچ سر رکھ کے اللہ کو منگیا جے, یہ رزق دے وچ برکت پیدا ہون والا مہینہ ہے. میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا اے میرے صحابہ یہ تنگ دستی دور کرن والا مہینہ بھی ہے. اور فرمایا کہ اللہ اتنا رحیم و کریم ہے, اس مہینے وچ اتنی رحمت فرماندا ہے کہ اگر کوئی کسی روزہ دار نو روزہ افطار کروائے گا, روزہ افطار کروائے گا, اللہ روزہ افطار کروان دی برکت نہ سارے گناہ معاف فرما دے گا. اور اللہ روزہ رکھن والے جنہ ثواب بھی عطا فرمائے گا. تو نیت کرو کہ میں مسلمانہ دی افطاری بھی کرواواں گا. افطاری کروانا بڑا ثواب ہے. آقا نے فرمایا جڑا ایک مسلمان دی افطاری کروائے گا اللہ سارے گناہ معاف فرمائے گا اور وہ دی بخشش فرمائے گا. حضرت سلمان فارسی نے ہاتھ جوڑے, کہنے لگے یا رسول اللہ, توجہ میرے لئے کریا جے, آندے نے یا رسول اللہ جے کوئی میرے ورگا ماڑا ہوئے جدی کار دی روٹی بھی پوری نہ ہوندی ہوئے تے پتہ نہیں انہیں شام نو کتھوں کما کے لے ہونا ہے, پتہ نہیں دیاڑی لا کے بچیاں دا کمیں پیٹ پالنا ہے, تے یا رسول اللہ او کمیں افطاری کروائے گا, او کمیں ثواب حاصل کر سکتا ہے. میرے آقا علیہ السلام دے غلاموں توجہ کریا جے, میرے آقا علیہ السلام نے فرمایا اے سلمان اے جڑا ثواب میں بیان کیتا ہے اے او دے واسطے بیان کیتا ہے جڑا پانی دا ایک کوٹ پیا دے وے, پانی دا ایک کوٹ پیا دے وے صرف انہوں اللہ روزہ رکھن والے جنہ ثواب عطا فرمائے گا. حضرات زوکار ہن پانی دا کوٹ تے ہر کوئی پیا سکدا ہے. فرمایا ایک دودھ دا کوٹ پیا دے وے, ایک کھجور کھوا سکدا ہے مسلمان نو, ایک کھجور کھوا دے وے روزہ رکھن والے جنہ ثواب بھی تے گناہ سارے معاف بھی ہو جائے. حضرت سلمان نے عرض کی تھی یا رسول اللہ یہ پانی دا کٹ پیان والے نو ثواب ہے تو جڑا رج کے روٹی کھواوے. پھر صحابہ بھی تے صحابہ سن وہ بھی سوال کرتے سن تاکہ امت واسطے فائدہ ہوئے. یا رسول اللہ جڑا روزہ دار نو رج کے روٹی کھوائے انہوں کنا ثواب ملے گا؟ میرے آقا علیہ السلام نے فرمایا جڑا پیٹ بھر کے کسی روزہ دار نو کھانا کھوائے گا قیامت والے دن اللہ تعالیٰ جدو سارے پیاس نہ تڑپ دے ہونگے انہوں میرے حوضے کوثر تو میرے ہتھاں نال جام عطا فرمائے گا. میں انہوں اپنے ہتھاں نال حوضے کوثر دا جام پلاواں گا جیتے پین تو بعد وہ کدی بھی پیاسا نہیں ہوئے گا حتیٰ کہ جنت میں اللہ انہوں داخل فرما دے گے. حضرات زوکار اتنا ثواب اس مہینے دا کہ اگر کسی نو پیٹ بھر کھانا کھلاؤ تو میرا رب جنت بھی عطا کرے گا, آقا دے ہتھاں دے نال حوض کوثر بھی عطا فرمائے گا.
تو یہ رمضان دی تیاری ہے. اج دا جمعہ ساڈا تربیتی نشست ہے کہ اسا رمضان دی تیاری کنج کرنی, رمضان نو ویلکم کنج کرنا ہے. ایک کتنی عظمت والا مہینہ ہے, کتے اسی غفلت وچ نہ گزار دئیے. ہر سال دی طرح ویکھو پچھلے سال ساڈے نال رمضان وچ مسلمان موجود سن, ساڈے دوست, ساڈے احباب, ساڈے بزرگ, نوجوان اس رمضان وچ ساڈے نال نہیں ہون گے. تے زندگی وچ غنیمت ہے کہ اللہ تعالیٰ نے احسان فرمایا سانو پھر رمضان دا مہینہ عطا کر دیتا. یہ بڑا اعلیٰ مہینہ ہے. حضرات زیواکار سے واسطے عارف دلا لوگ کہندے نے اے رمضان بزرگ مہینہ اے رب سچے فرمایا اے رمضان بزرگ مہینہ اے رب سچے فرمایا باقی سب مہینے وچوں اس اعلیٰ رتبہ پایا. باقی سب مہینے وچوں اس اعلیٰ رتبہ پایا. اے اعلیٰ رتبہ پان والا میرے آقا دے غلاموں, حدیث پاک سنیے. صحیح ابن حبان دی کتاب اٹھاؤ حدیث والی, امام طبرانی دی معجم الکبیر نو اٹھا لو, یہ حدیث تو انہوں دے وچ مل جائے گی. نبی پاک علیہ السلام ایک دن ممبر دے ہوتے تشریف فرما ہوئے. توجہ بڑے دل دے کان کھول کے گل سنیا جی. آقا ممبر دے ہوتے چڑھے, صحابہ کرام فرماندے نے حضور علیہ السلام دے ممبر دیاں 3 پوڑیاں سن تے آقا علیہ السلام سب تو اتے جڑا تیسری سیڑھی سی او دے ہوتے بیٹھ کے خطبہ ارشاد فرماندے سی. فرماندے نے نبی پاک اگے جدو بھی ہوندے نے خاموشی دے نال ممبر دے ہوتے تشریف فرما ہو جاندے. آج معاملہ یہ بنیا کہ جدو نبی پاک مسجد وچ آئے, حضور نے ممبر دی پہلی پوڑی دے ہوتے پیر رکھیا تے نبی پاک نے فرمایا آمین. اسی بڑے حیران ہوئے. نبی پاک نے ممبر دی دوسری پوڑی تے پیر رکھیا, آقا فرمایا آمین. تیسری پوڑی تے حضور نے پیر رکھیا, نبی پاک نے پھر فرمایا آمین. حضور بہ گئے, آندے نے اسی ہاتھ جوڑے, یا رسول اللہ ساڈے وچوں کسے بھی دعا نہیں کیتی, کوئی ایسی بندہ نہیں سنیا جڑا دعا کرن والا ہوئے. تسی اج خلاف عادت 3 ممبر دیاں پوڑیاں دے اوتے پیر رکھیا تے آمین کیوں آکھیا؟ توجہ ہے آمین کیوں پکاریا جی؟ میرے آقا علیہ السلام نے فرمایا صحابہ جو میں جاننا او تسی نہیں جان دے, جو میں ویکھنا او تسی نہیں ویکھ دے, جو میں سن سکنا تسی نہیں سن سکتے. ایوکم مثلی, تواڈے وچ کوئی ہے جڑا میری مثال ہوے؟ کوئی نہیں. نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں میں ممبر دی پہلی پوڑی تے پیر رکھیا تے میری بارگاہ وچ اللہ دا جبریل آ گیا, فرشتہ دا سردار حضرت جبریل امین علیہ السلام نے آ کے عرض کی تھی یا رسول اللہ, اللہ ارشاد فرما رہے ہیں وہ بندہ برباد ہو جائے اور ذلیل ہو جائے. آقا فرماندے نے میں پوچھا کیڑا؟ یا رسول اللہ وہ بندہ ذلیل ہو جائے جدی زندگی وچ وڈیرے ماں باپ انہوں مل گئے, او دی زندگی وچ او دے ماں باپ بڈھے ہوئے, ماں یا باپ یا دونوں, تے انہاں دی خدمت کر کے او اللہ کو جنت حاصل نہ کر سکے. آقا فرماندے میں آکھیا آمین. توجہ کرو ہن جڑے ماں باپ دے گستاخ نے, بے ادب نے,
جڑے ماں باپ نو گالاں کڈن والے حضرات زیواکار میرے آقا علیہ السلام دے غلامو آقا فرماندے نے میں آکھیا آمین دعا کروان والی ذات خود خدا دی دعا کرن والا فرشتیاں دا امام جبریل تے جڑے آمین کہہ رہے نے اس دے اوتے او نبیاں دا امام اللہ دے محبوب سوچو تے صحیح اس بندے دی بدبختی دا عالم کی ہوے گا وہ کیسا ذلیل انسان ہوئے گا جدے بارے نبیان دے امام نے اے بد دعا دے تے آمین آکھیا وہ بندہ ذلیل ہو جائے برباد ہو جائے کہ جدے ماں باپ دو میں یا ایک کو دی زندگی وچ وڈیرا ہویا تے اونا دی خدمت کر کے اونا نو راضی کر کے جنت حاصل نہ کر سکے اگر کوئی نافرمان ہے بے میرے آقا دا فرمان سنیا جے توبہ کرو اپنے ماں باپ دے کولو معافی منگو ہاتھ جوڑو ماں دے پیر چومیا کرو اپنے باپ دے ہاتھ چومیا کرو پیران دے ہاتھ چومنے ہاں پیران دے ہاتھ چومنا بھی جائز ہے لیکن ماں باپ نالو وڈا پیر کوئی نہیں اچھا بول چھڈو جیڑا کم اسی نہ کردے ہوئیے ساڈے واسطے سننا بھی اوکھا ہوندا ہے ماں باپ نال وڈا پیر کوئی نہیں ماں باپ ناراض نے دنیا دا جڈا مرضی وڈا ولی ہوے وہ تیرے واسطے دعا کرے کوئی دعا اللہ قبول نہیں کرے گا جنی دیر تک تیری ماں تے تیرا باپ تیرے تے راضی نہ ہو جائے میں ایک حدیث پاک نظراں وچ گزری حدیث سنو گے تے اشکار اٹھو گے آقا علیہ السلام نے فرمایا ایک پاسے 40 ولی ہون جنہ دی دعا اللہ رد نہیں کرتا ایک پاسے 40 ولی ہون ایک پاسے ماں تے باپ ہون اور او ماں باپ جنہاں نو کلمہ بھی درست سمجھ لو کہ پڑھنا نہیں ہوندا نماز نہیں ہوندی قرآن نہیں ہوندا لفظ سیدھے بولنے نہیں ہوندے ان پڑھ ماں باپ ایک پاسے 40 اللہ دے ولی اس بندے دے واسطے 40 ولی ایک پاسے دعا کرن تے ایک پاسے ماں یا باپ دعا کرے انی جلدی اونا 40 ولیاں دی دعا قبول نہیں ہوندی جنی دیر وچ اللہ اس ان پڑھ ماں تے باپ دی دعا اولاد دے حق وچ قبول فرماندا ہے جنوں حدیث سن کے مزہ آیا اونچا بولو حضرات کتنی وڈی فضیلت ہے ماں باپ دی 40 ولیوں دی دعا جنہ دی اللہ رد ہی نہیں کردا وہ دعا کرو تے ایڈی جلدی قبول نہیں ہوندی جنی دیر ان پڑھ ماں دی اور باپ دی دعا اللہ قبول کردا تے اج ماں باپ نو گالاں کڈن والے ماں باپ نو گرے بان تو پکڑن والے خدا دا خوف کرنا چاہیے آقا فرما رہے ہو بندہ ذلیل ہو جائے گا توبہ کرو ماں باپ نو راضی کرو نبی پاک فرماندے نے جدوں میں دوسری سیڑھی دے اوتے قدم رکھیا تے حضرت جبریل کہنے لگے یا رسول اللہ اللہ فرماندہ ہے وہ بندہ برباد ہو جائے اور ذلیل ہو جائے اللہ فرما رہے ہیں کیڑا جدے سامنے تواڈا ذکر ہوئے تے تواڈے ہوتے درود نہ پڑے تواڈا ذکر ہوئے تے تواڈے تے درود نہ پڑے ہوئے تواڈا غلام ہوئے تواڈا کلمہ پڑھن والا تے تواڈا ذکر ہوئے تے درود نہ پڑے اس واسطے علماء فرماندے نے جدوں بھی نبی پاک دا کسی محفل وچ ذکر ہوئے نا تو کم از کم ایک مرتبہ نبی پاک دی ذات تے درود پڑھنا واجب ہو جاتا ہے ضروری ہو جاتا ہے ورنہ انسان گناہگار ہوئے گا تو درود پاک دی فضیلت نبی پاک دی شان اللہ نے بیان فرمائی وہ بندہ برباد ہو جائے کہ محبوبہ تیرا ذکر ہوئے تے تیرے تے درود نہ بھیجے تو نبی پاک دی ذات درود بھیجن دی اپنی عادت بناؤ نبی پاک فرماندے نے جدوں میں تیسری سیڑھی تے قدم رکھیا تے جبریل کہنے لگے یا رسول اللہ اللہ فرماندا ہے وہ بندہ برباد ہو جائے ذلیل ہو جائے کیڑا جیدی زندگی وچ رمضان دا مبارک مہینہ اللہ دا مہمان آوے 3 دنوں واسطے آوے تے او اللہ نو راضی کر کے عبادت کر کے اپنی بخشش نہ کروا سکے وہ برباد تے ذلیل ہو جائے کہ ایڈا وڈا گولڈن چاند جیڑا انہیں مس کر دیتا ہے کہ رمضان دے مہینے وچ گناہگار جڈا بھی ہوئے اللہ دی بخشش فرما دیندا ہے لیکن وہ برباد تے ذلیل بندہ ہو جائے کہ جیڑا رمضان وچ بھی اپنی بخشش نہ کروا سکے تو حضرات یہ 3 سیڑھیاں تے آقا نے قدم رکھے تے تینوں واری جبریل نے اللہ دے حکم دے نال دعا کیتی تے آقا نے آمین فرمایا اس واسطے ماں باپ دے نافرمان جڑے نے ماں باپ دے فرما بردار بن جاؤ جڑے درود نہیں پڑھتے درود دی عادت بناؤ اور رمضان آ رہا ہے رمضان دیوں تو پہلے رمضان دا ادب اپنے دل وچ پیدا کر دے اگے رمضان دا ادب بڑا ہوندا سی حضرات زیواکار پنڈ وچ جدوں دن چڑھ جاندا سی نا فجر تو بعد کسے گھروں دھواں اٹھدا نظر نہیں سی ہوندا
جڑے پنڈ دے صاحب حیثیت صاحب ثروت اور عزت والے لوگاں دے معاشرے دی نظر وچ لوگ ہوندے سن، او لوکاں دے گھراں وچ داخل ہو کے کہندے سن تانوں پتہ نہیں رمضان ہے، اگر کسے روزہ نہیں بھی رکھیا کسے مجبوری تو دینے کھا پی نہیں سکتا۔ لوگ اس مہینے دا ادب کردے سن، حیا کردے سن اس مہینے دی، لیکن آج رمضان دا مہینہ بھی ہوئے مسلمانہ دا ملک ہے، پتہ ہی کوئی نہیں۔ بازاراں وچ ریڑیاں لگیاں نے، بازاراں وچ کھلو کے مسلمان کھا رہے، بازاراں وچ مسلمان پی رہے۔ میرا تے تہاڈا کوئی مہمان ہوئے تے ساڈے مہمان دی ساڈے سامنے کوئی بے عزتی بے حرمتی کرے تے اسی کہنے ہیں اسی تیرے وچوں لنگ جانا ہے، تو ساڈے سامنے ساڈے مہمان دی بے حرمتی کرنا ہے، تینوں پتہ نہیں ہے ساڈا کتنا عزیز ہے، میرے سامنے تو میرے مہمان دی بے عزتی بے حرمتی کنے کر سکنا ہے؟ تے جڑا اللہ دا مہمان ہوئے، اللہ دا مہمان مہینہ تے او دی کوئی بے حرمتی کرے، اللہ روزے فرض فرمائے نے اور ناجائز ہے مسلمانوں دے سامنے کھانا پینا، لیکن اسی بازاراں وچ کھا رہے ہیں، دکاناں کھلی ہیں، وہ حیا ختم ہو گئی، قدر ختم ہو گئی مسلمانوں دے دلاں وچوں۔ لیکن میرا دل کردا ہے اس موقع دے اوتے میں ایک بڑا پیارا واقعہ تانوں سناواں، اچھا بولو ذرا سبحان اللہ۔ ایمان تازہ کر دین والا کہ جیڑا رمضان دا ادب کردا ہے اللہ انہوں شان کی عطا فرماندا ہے۔ درۃ الناصحین کتاب دا نام ہے، اس دے اندر ایک روایت موجود ہے، ایک مجوسی اگ دی پوجا کرن والا اپنے پتر دے نال ایک دن بازار وچ گزردا پیا، رمضان دا مہینہ ہے، مسلمان نہیں اگ دی پوجا کرن والا ہے۔ پتر او دا سمجھدار سی، پتر باپ دے نال جا رہا ہے، بازار دے وچوں گزردیا ایک دکان تے کھلوتے، اس دکان دے وچوں او دے پتر نے کھان پین والی کوئی چیز لئی، بازار وچ کھلو کے کھانا شروع کر دیتی۔ حضرات ذی وقار جدوں اس اگ دی پوجا کرن والے دے پتر نے بازار دے وچ کھلو کے او چیز کھادی تے اس نے زوردار تھپڑ اپنے پتر دے منہ تے مارے، وہ بول کے کہنے لگا ابا مینوں کیوں مارے؟ وہ مجوسی کہنے لگا تینوں پتہ نہیں رمضان دا مہینہ مسلمان اس مہینے دا بڑا احترام کر دے، تو بازار وچ کھلو کے انہاں روزے رکھے نے انہاں دے سامنے پیا کھانا ہے، تینوں شرم نہیں ہوندی تو مسلماناں دے مہینے عزت والے مہینے دی بے حرمتی پیا کرنا ہے؟ پتر بول کے کہنے لگا ابا جی اس مہینے سے کھاندے تو تسی بھی ہو، پیندے تو تسی بھی ہو۔ تو مجوسی بول کے کہنے لگا میں کھانا پینا لیکن مسلمانہ دے سامنے نہیں، اپنے گھر وچ چھپ کے کھانا، میں گھر وچ چھپ کے کھانا، میں مسلمانہ دے مہینے دی عزت احترام کرنا۔ حضرات ذی وقار جدوں وہ مجوسی فوت ہو گیا تو کسے اس وقت دے ولی نے اللہ والے نے خواب دے اندر اس نے ویکھیا او جڑا مجوسی ہے جنت دی سیر پیا کردا ہے، توجہ ہے وہ جنت دی سیر کر رہا ہے، جنتی لباس زیب تن نے باغات وچ پھر رہا ہے، بڑا خوشحال ہے۔ حضرات ذی وقار اس اللہ والے نے آکھیا کہ تو تے مجوسی سے، تو تے اگ دی پوجا کرن والا سے، تو تے مسلمان نہیں سے، تو جڑا کافر ہوے وہ کدی جنت وچ نہیں جا سکدا، وہ کدی جنت دے باغاں دے مزے نہیں لے سکدا، او دے جسم دے تے کدی جنتی لباس نہیں ہو سکدا، اے تیرے نال کی معاملہ پیش ہو رہا ہے؟ حضرات ذی وقار مجوسی بول کے کہنے لگا میں واقعی اگ دی پوجا کرن والا سا، لیکن زندگی دے وچ میں رمضان دے مہینے دا بڑا ادب کردا سا، اور ایک مرتبہ تے رمضان دے ادب دی وجہ تو میں اپنے جوان پتر دے منہ تے تھپڑ ماریا کہ اونے میں رمضان دے مہینے دی بے ادبی کیتی، جو مہینہ اللہ دا مہمان ہے، رب کائنات نو میری او نیکی میرا او ادب اتنا پسند آیا، جدوں میرے تے موت دا ویلا آیا اللہ نے مینوں کلمے دی دولت عطا فرما دیتی، اللہ نے مینوں کلمے دی دولت عطا فرما دیتی۔ اگر ایک مجوسی ہوئے اگ دی پوجا کرن والا تے کافر ہوئے تے او رمضان دا اللہ دے مہمان مہینے دا ادب کرے تے اللہ انہوں کلمے دی دولت عطا فرماوے تے جنت دیوے تے جڑے ہو نہیں محمد دے غلام حضور دے امتی ہون تے ادب کرن رمضان دے مہینے دا کتنی اللہ شان عطا فرمائے گا۔
تو نیت فرما لو کہ انشاءاللہ رمضان دے مہینے وچ اسی انشاءاللہ رمضان دا ادب کرنا ہے، روزے بھی رکھنے نے، سخاوت بھی کرنی ہے اس مہینے وچ، چونکہ ایک نیکی دا ثواب 70 گنا ہو جاندہ ہے۔ تو بہت سارے دوستان دا احباب دا اے ذہن ہوندا ہے کہ اسی روزیاں وچ زکات بھی ادا کریے، اسی روزیاں وچ سخاوت بھی کریے، تو اس مہینے وچ لازمی سانو سخاوت کرنی چاہیے۔ تو برادران اسلام اپنے خزانے دے منہ کھول کے جڑے یتیم نے، جڑے غریب نے، جڑے بیوہ عورتاں نے، حضرات زوکار مدرسے نے، انہاں دی دل کھول کے تسی مدد بھی کریا جے، انشاءاللہ الکریم اللہ ایک ایک روپے دے بدلے 70 گنا تانوں ثواب عطا فرمائے گا۔ اور اس دن راتاں وچ انشاءاللہ قرآن بھی پڑھیا جانا ہے۔ ساڈے مسجد دے اندر الحمدللہ یہ ساڈا خوش بختی ہے کہ اللہ دے فضل و کرم نے اس دور دے اندر بھی جتھے لوگ قرآن تو دور ہو چکے نے، اسی اپنی مسجد وچ پورا قرآن تراویحاں وچ پڑھنے انشاءاللہ الکریم۔ اس سال بھی اسی نماز تراویح وچ قرآن کریم نو مکمل کرنا ہے، بولو سبحان اللہ۔ تے اے بھی نیت کرو کہ انشاءاللہ اساں سننا ہے، بھئی جنوں پڑھنا نہیں ہوندا او دے واسطے اس تو بڑا موقع کی کہ پیچھے کھلو کے پورا قرآن سن لوے، انشاءاللہ اللہ دیاں برکتاں عطا فرمائے گا۔